جمعے دا دن بڑی فضیلت والا دن ہے، بڑا بہترین دن ہے۔ اس دن اللہ پاک نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، اسے دن ہی اللہ پاک نے زمین تے اتاریا، اور اسے دن ہی اللہ پاک نے جنتیاں نو جنت دے اندر بھیجنا ہے۔ اللہ اللہ، اور اسے دن ہی قیامت برپا ہونی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جمعے والے دن روزہ نہ رکھے آجے، جمعے والی رات جیڑی ہے اس رات دے اندر قیام نہ کرے آجے، خاص نہ کرے آجے۔ اللہ اللہ، لیکن ایک بندہ اوے جیڑا روزے رکھ دائے، اور سومے داؤدی رکھ دائے، ایک دن روزہ رکھ دائے، ایک دن افطار کر دائے، ایک دن چھڑ دائے، ایک دن روزہ رکھ دائے، جمعے دا دن آ جام دائے تے روزہ رکھ لوے، لیکن خاص کر کے جمعے دا روزہ رکھے، انہیں میرے پیغمبر دے حکم دی مخالفت کیتی ہے، میرے پیغمبر علیہ السلام دے فرمان دی مخالفت کیتی ہے۔ ایک بندہ اوے باقی دینہ دے اندر قیام نہیں کردہ، وہ آندہ جمعے دی رات جڑی ہے میں اس رات نو قیام کرانگا، وہ بھی میرے پیغمبر دی مخالفت کردہ ہے۔ اور عام دن بھی اللہ دی عبادت کردہ ہے تے جمعے والے دن بھی رات بھی عبادت کردہ ہے تے کوئی مسئلہ نہیں، لیکن جمعے دے دن نو روزے واسے خاص نہیں کرنا، جمعے دی رات نو عبادت واسے خاص نہیں کرنا، کیونکہ حکم ہے میرے پیغمبر دا، اے آرڈر ہے میرے پیغمبر دا، اے فرمان ہے میرے پیغمبر علیہ السلام دا۔ اور ناؤ ذرا قرآن دی میں وہ آیت پڑھا جس آیت دے اندر لوگ سمجھ دینے کہ اے جڑی آیت ہے اے قرآن دا جڑا مقام ہے، اے جناب شبان دے مہینے دی مناسبت، شبان دی 15 تاریخ، اللہ اللہ، شبان دی 15 تاریخ دے متعلق لوکاں نے کئی گلاں بنائیاں نے اور کئی جناب روایتاں پیش کر دینے، حالانکہ محدثین نے فرمایا کہ 15 شبان دے متعلق جتنیاں بھی حدیثاں نے فرمایا ساریاں ضعیفاں حدیث، ساریاں حدیثاں ضعیف نے۔ اللہ اللہ، قرآن دی آیت پڑھ کے دلیل دیتی جاندی ہے، ذرا قرآن وال غور کرنا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اشہد اللہ اشہد اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ
اللہ الرحمن الرحیم فسبح بحمد ربک وکن من الساجدین وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ قال النبي صلى الله عليه وسلم لا تختصوا يوم الجمعة بقيام لا تختصوا يوم الجمعة بصيام ولا تخصوا ليلة الجمعة بقيام حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالیٰ نے جتنیاں مخلوقاں پیدا کیتیاں نے سوائے دو مخلوقاں تو کسی بھی مخلوق نو بنان دا اللہ پاک نے مقصد نہیں بیان کیتا، لیکن دو مخلوقاں ایسیاں نے کہ جنہ دے بارے اللہ تعالیٰ نے خود فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، فرمایا اسی جنہ اور انسانہ نو اپنی عبادت واسطے پیدا کیتے۔ ویسے حضرت آدم علیہ السلام نو جدو اللہ پاک نے پیدا کرنا سی تو فرشتیاں دے سامنے جدو کیا سی نا کہ میں ایک خلیفہ بنا لگا زمین دا، تو فرشتیاں نے ادوں اللہ پاک نو کیا سی کہ یا اللہ اسی تیری تسبیح بیان کرنے ہیں، تیری بڑائی بیان کرنے ہیں، تیری پاکی بیان کرنے ہیں، اس واسطے تو انسان نہ پیدا کر۔ یعنی کہ فرشتیاں نے اپنی زبان تو خود اقرار کیتا کہ اسی تیری تسبیح واسطے ہیں، تیری عبادت واسطے ہیں، تیری تحلیل واسطے ہیں اور تیری پاکی بیان کرنے واسطے۔ لیکن اللہ پاک نے خود نہیں کیا کہ جتنے ملائکہ نے ان سارے ملائکہ نو فرشتیاں نو میں اللہ نے اپنی عبادت واسطے پیدا کی۔ دو مخلوقاں، ایک ہے انسان اور ایک ہے جنات، انہاں نو اللہ پاک نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ ہن ذرا توجہ کرنا، اللہ پاک نے جس آیت مبارکہ نو میں آپ حضرات دے سامنے پڑھے ہے، اللہ تعالیٰ نے فرمایا کہ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، اپنے اللہ دی تسبیح بیان کرو، اپنے رب دی تعریف دینا ہے۔ فرمایا کہ کتنی اللہ پاک دی تسبیح بیان کرنی، پہلے نمبر تے فرمایا کہ اللہ پاک دی پاکی بیان کرنی ہے، تسبیح بیان کرنی ہے، وَقُمْ مِنَ السَّاجِدِينَ،
فرمایا کہ سجدہ کرنے والیاں دے نال تسی سجدہ کرنا ہے. اور کنی اللہ پاک دی عبادت کرنی, کتنی کو پاکی بیان کرنی. فرمایا وَاعْبُدْ رَبَّكَ, اپنے اللہ دی اتنی عبادت کرو, اتنی عبادت کرو, حتیٰ یأتیک الیقین, حتیٰ کہ تانوں یقین آ جائے. یقین تو مراد موت, یعنی موت تک اللہ پاک دی عبادت کرنی. آمینہ دلال علیہ السلام نے فرمایا کہ جدو تہاڈا بچہ بولن دے قابل ہو جائے, فرمایا کہ انہوں لا الہ الا اللہ سکھاؤ, کلمہ توحید ادھی زبان تے جاری کرو. گالاں نہیں سکھانیاں, اپنی زبان تو کسی نو کوئی برا بلا کہے مندہ بولے او نہیں سکھانا, بلکہ اپنے بچے نو سکھانا ہے لا الہ الا اللہ. پھر فرمایا کہ تہاڈا بچہ جدوں 7 سال دا ہو جائے, ہن اللہ دی عبادت نماز والے پاسے لے کے آؤ, نماز پڑھاؤ. 10 سال دا ہو جائے تے ہن اپنے بچے نو اتنی کو عادت پاؤ, اتنی کو عادت پاؤ, نہیں پڑھدا تے ہن اودے تے تھوڑی جی سختی شروع کر دو. اے ہے انسان دی زندگی, پیدا ہویا ہے, بولن دے قابل ہویا تے لا الہ الا اللہ. پھر 7 سال دا ہویا تے نماز والے پاسے لے آؤ. 10 سال دا ہویا تے ہن اودے تے تھوڑی جی سختی شروع کر دو. معلوم ہی ہویا کہ انسان اللہ دی عبادت واسطے پیدا ہویا, اللہ دی تسبیح, اللہ دی حمد بیان کرنے واسطے, اور اس خالق اور مالک دے شکر دے کلمات اپنی زبان تو ادا کرنے واسطے اللہ پاک نے انسان نو پیدا کیتا ہے. سبحان اللہ, سبحان اللہ. ذرا توجہ کرنا, اللہ تعالیٰ نے قرآن مجید اندر عام انسانوں نو مخاطب کیتا ہے, خاص نہیں کیتا کہ صرف ایمان والیاں نو یا مسلماناں نو, موحدین نو, جڑے اللہ نو ماندے نے صرف انہاں نو مخاطب کیتا, بلکہ اللہ پاک نے عام اعلان کیتا. اور عام اعلان اللہ دا کی ہے, ذرا قرآن وال غور کرنا. اللہ فرماندے نے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو. اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ فرماتے ہیں یا ایھا الناس اعبدوا, فرمایا کہ اے لوگو, ناز دے اندر ایمان والے بھی آگے نے, ناز دے اندر مواحدین بھی آگے نے, ناز دے اندر یہودی بھی آگے نے, ناز دے اندر عیسائی بھی آگے نے, ناز دے اندر ہندو سکھ بھی آگے نے, ناز دے اندر کمیونسٹ بھی آگے نے. کیونکہ جدوں لفظ ناز دا رب العالمین نے استعمال کیتا, اور ناز دے اندر زمین تے جتنے بھی رہن والے انسان نے اللہ پاک نے سارے انو مخاطب کر دیتا ہے. اور ایک قرآن دا پیغام ہر جگہ پہنچے ہے, پاکستان دے اندر, ایشیائی ممالک دے اندر, عرب دے اندر, یورپ دے اندر, ہر جگہ اللہ پاک دے قرآن دا ایک پیغام پہنچے ہے
اس واسطے اللہ فرماتے ہیں یا ایھا الناس، اے دنیا دیو لوگو، اپنی زندگی گزارنے والوں، فرمایا اعبدوا ربکم الذی خلقکم، فرمایا عبادت اپنے اللہ دی کرو۔ کیوں عبادت اللہ دی کرنی ہے؟ اس واسطے کہ تواڈے اللہ نے تانوں پیدا کیتا ہے، تواڈے رب نے تانوں پیدا کیتا ہے، صرف تانوں ہی نہیں والذین من قبلکم لعلکم تتقون، فرمایا اپنے آباء و اجداد وال ویکھو، تواڈے ماں باپ نوں ہی اللہ نے پیدا کیتا، تواڈے دادکیاں نوں ہی اللہ نے پیدا کیتا، تواڈے نانکیاں نوں ہی اللہ نے پیدا کیتا، جننے بھی تواڈے زمین تے رشتے نے ساریاں نوں اللہ نے پیدا کیتا ہے۔ زمین تے بڑے بڑے امام نے، بڑے بڑے اتقیاء نے، بڑے بڑے صلحاء نے، بڑے بڑے گدی نشین نے، پیر دے فقیر نے، فرمایا ساریاں نوں اللہ نے پیدا کیتا ہے، ساریاں نوں پیدا کرنے والا اللہ ہے۔ اللہ اللہ، اے مثال رب العالمین نے اس واسطے بیان کیتی ہے، فرمایا اللہ لعلکم تتقون، تاکہ تسی اللہ کو لو ڈرن والے بن جاؤ۔ ہن اگے بھی اللہ پاک نے اپنیاں نعمتاں گنوائیاں نے، اپنیاں نعمتاں دا شمار کیتا ہے، تاکہ انسان دے دل دے اندر احساس پیدا ہو جائے کہ میں زمین تے آیا تے کادے واسطے، اور میرا اللہ میرے اگے مطالبہ کی رکھدا پہ ہے۔ اللہ فرماندے نے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم، اللہ فرماندے نے اے انسان جس زمین تے چل رہے ہیں، اس زمین نو میں اللہ نے تیرے واسطے بچھونا بنا دیتا ہے، فرش بنا دیتا ہے، جس نیل گو آسمان دی چھت تے تلے اپنی زندگی گزاردا پہ ہے، جدے نہ تھامنے نہ ستونے، فرمایا اس نیل گو آسمان دی چھت نو کھلارن والا اللہ ہے۔ اور آسمان دے اتوں اللہ پاک نے بارش نازل فرمائی، اور زمین تے بارش پئی، مردہ زمین تو ترکاریاں نکلیاں، مردہ زمین تو پھل نکلے، بڑے بڑے درخت نکل آئے، جنہ درختان دے اندر پھل بھی لگ گیا، زمین تے ترکاریاں تے سبزیاں، فرمایا انہا ساریاں چیزاں نو اللہ پاک پیدا کرنے والے نے۔ سبحان اللہ سبحان اللہ، تے اگے اللہ پاک نے گل سمجھا دی تھی، فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، فرمایا دنیا دے لوگوں اپنے اللہ دے نال کسے نو شریک نہ بنایا جے، اپنے رب دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے۔ اللہ پاک دیاں جیڑیاں صفتاں نے یہ صفتاں مخلوق دے اندر نہ پایا جے، رب دی صفت داتا ہے، فرمایا اللہ تو علاوہ کسے نو داتا نہ کیا جے، رب دی صفت مشکل کشا ہے، یہ صفت کسے وچ نہ پایا جے، رب دی صفت غوث ہے، فرمایا یہ صفت کسے انسان دے اندر نہ پایا جے۔ ایہی رب العالمین دا مطالبہ ہے، اسے واسے رب العالمین نے فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، فرمایا اپنے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے۔ اور آؤ ذرا توجہ کر دے جانا، ابتدا دے اندر میں اللہ دیاں نعمتاں دا ذکر کراں۔ رب العالمین نے انسان نو نعمتاں عطا فرمائیاں نے، اور نعمتاں گنوا کے اللہ پاک نے فرمایا اے انسان عبادت میری کرنی ہے، عبادت میری کرنی ہے، میرے سامنے قیام کرنا ہے، میرے سامنے رکوع کرنا ہے، میرے سامنے سجدہ کرنا ہے۔ اللہ اللہ تارے آندے بل دینی چراغ تیرے واسطے،
तारियां दे बलदे नी चराग तेरे वास्ते, मेवियां दे पक्के होए बाग तेरे वास्ते, अंब तेरे वास्ते, अनार तेरे वास्ते, केला हरी छाल दा त्यार तेरे वास्ते, ओए मज्जां दुध देंदियां नी सफेद तेरे वास्ते, मक्खियां बनांदियां नी शहद तेरे वास्ते, ओए की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते, आमीना दे लाल जिया रसूल तेरे वास्ते, करोड़ा नालों चंगाई एहसान किरदगार दा, करोड़ा नालों चंगाई एहसान किरदगार दा, फिर ओ बंदिया तू ओदा शुक्र नहीं गुजारदा। इस वास्ते रब्बुल आलमीन ने फरमाया वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। फरमाया लोगों मैं तुहानू पैदा कीता है ते अपनी इबादत वास्ते, मैं तुहानू पैदा कीता है अपने सामने क़याम करने वास्ते, रकू ते सजदे करने वास्ते। हुण आओ जरा तवज्जो करना, इबादत करनी है ते वो भी इस अंदाज दे नाल कि जिस तरह मेरे अल्लाह ने हुक्म कीता है, इबादत इस अंदाज दे नाल करनी है जिस तरह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हुक्म फरमाया है। जिवें मेरे पैगंबर ने इबादत अल्लाह दी कीती है, इबादत उस अंदाज दे नाल करनी है अल्लाह अल्लाह। जिवें मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दी इबादत कीती है, आओ जरा तवज्जो करते जाना। मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम माँ जी ऐसा फरमांदियां ने, अल्लाह दे नबी सारी सारी रात अल्लाह दी इबादत कर दे, सारी सारी रात क़याम कर दे। आप अलैहिस्सलातु वस्सलाम दे पाँव मुबारक, आप दियां पिंडलियां, आप दियां लत्तां उते सोच पैदा हो जाती। मैं एक दिन आके अल्लाह दे नबी तुहानू इतनी इबादत दी ज़रूरत कोई नहीं, ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐशा अफला अकूना अबदन शकूरा। फरमाया ऐशा मेरे अल्लाह पाक ने मैनू इतनियां अज़मतां अता फरमाइया ने, इतना मुकाम अता फरमाया है। रब्बुल आलमीन ने तमाम नबियां दा मैनू इमाम बना दिता है। अल्लाह अल्लाह ज़मीन दे उत्ते भी सरदारियां मेरियां ने, कल क़यामत दा दिन होएगा उथे भी सरदारियां मेरियां होणगियां। इस वास्ते अफला अकूना अबदन शकूरा, क्या मैं अपने अल्लाह दा शुक्र गुजार बंदा ना बन जावा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक रात दे अंदर और एक रात दी एक रकत दे अंदर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सूरह बकरा भी पढ़ लेंदे, सूरह निसा भी पढ़ लेंदे, सूरह आले इमरान भी पढ़ लेंदे। 5.5 सिपारियां दी तिलावत मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक रकत दे क़याम दे अंदर फरमाया कर दे। इतना इतना लम्मा क़याम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाया कर दे। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। आओ जरा तवज्जो कर दे जाना। मस्जिद नबवी है, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन आए ने, फजर दा वेला है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया मस्जिद नबवी दे सतून दे नाल एक रस्सी बन्नी हुई है, अल्लाह अल्लाह रस्सी बजी हुई है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया, फरमाया सहाबा ये रस्सी किन्ने बन्नी है? आके
واقعہ گیا اللہ دے نبی جی رات نو تواڈی زوجہ محترمہ حضرت زینب رضی اللہ تعالی عنہا او اللہ دی عبادت کر دیا نے بڑا بڑا لمحہ قیام کر دیا نے سبحان اللہ جدوں تھک جاندیا نے تے رسی اپنے کمر نو لک نو بن لیندیا نے تاکہ میں ڈگا نہ نیند آ جائے کھلوتیاں تے مینوں سہارا مل جائے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا رسی کھول دیو ایک جی عبادت اللہ نو قبول نہیں عبادت اوے کہ جڑی بیداری دی حالت دے اندر کیتی جائے اے میرے پیغمبر دا طریقہ ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عبادت سمداد دنال کرنی ہے اور قرآن میں تیری عظمت تو قربان جاواں قرآن دے اندر رب العالمین نے اعلان فرمایا اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارا فرمایا دنیا دیو لوگو جدو تسی گنودگی دی حالت دے اندر ہوو نشے دی حالت دے اندر ہوو اے آیت ادوں اتری ہے کہ جدو شراب دی حرمت دا اعلان نہیں سی ہویا اجے شراب حلال ہے اللہ فرماتے فرمایا جدو نشے دی حالت دے اندر ہوو فرمایا نماز دے قریب نہیں جانا کیوں نہیں قریب نہیں جانا کیونکہ بندہ جدو نماز پڑھ دے ادو اپنے خالق دے مالک دے نال سرگوشیاں کر دے اپنے رب دے نال گلاں کر دے بندے نو پتہ ہی کوئی نہیں کہ میں اپنے اللہ نو کی کہہ رہا بندے نو پتہ ہی کوئی نہیں میں اپنے رب دے نال کلام پیا کرنا ویکھو نا حدیث قدسی ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ فرض پڑھدا ہے نفل پڑھدا ہے سنتا پڑھدا ہے تہجد پڑھدا ہے اشراق پڑھدا ہے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے تے پڑھدا کیے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہ پاک فریتیاں نو کہم دینے میرے فریتیو آ جاؤ اللہ گل کیے اللہ فرمام دینے فریتیو تسی تے آم دے سو ربا اس انسان نو نام پیدا کر اے تے دنیا تے جا کے فساد کرے گا قتل و غارت دے بازار گرم کرے گا خون ریزیاں کرے گا تیریاں نافرمانیاں کرے گا او میرے فریتیو ویکھ لو سارے میرے بندے فتنہ برپا کرن والے نہیں جے ہوندے سارے میرے بندے میرے نافرمان نہیں جے ہوندے ویکھو نا میرے بندے میریاں تعریفاں کر رہے جے میریاں حمداں بیان کر دے جے میریاں ثناواں بیان کر دے بے جے میریاں تحلیلاں تے تمجیداں بیان کر دے بے جے اے بندہ اپنی زبان تو کی آندہ ہے الحمدللہ رب العالمین اور اللہ دی طرفوں جواب شروع ہو گیا اللہ فرمان دینے حمیدانی عبدی رب دینال کلام شروع ہو گئی جے رب اپنے بندے دی گل دا جواب دے رہے نے اللہ فرمان دینے میرا بندہ میریاں تعریفاں بیان کردہ بے آجے اے بندہ کی آندہ الرحمن الرحیم اللہ جواب دین دینے اللہ فرمان دینے اسنا علیہ عبدی میرا بندہ میری سنا بیان کردہ بے آجے اے پھر بندہ پڑھدا مالکی یوم الدین اللہ جواب دین دینے مجدنی عبدی میرا بندہ میری بزرگی بیان کردہ بے آجے سبحان اللہ پتہ لگا کہ بندہ زمین تے بول دے اللہ آسمانہ تو عرش بری تو اللہ جواب دے رہے آجے بندے دیاں گلان دا جواب دیم دے اس واسے میرے پیغمبر نے فرمایا عبادت اس سمداد دنال کرو بیداری دی حالت دے اندر اکٹہت نہیں اللہ انسان اللہ دی عبادت کردہ پہ آوے اے نہیں کہ انسان نو پتہ ہی کوئی نہیں میں قیام دے اندر کی پڑھ رہے آواں میں رکوع دے اندر کی پڑھ رہے آواں میں سجدے دے اندر کی پڑھ رہے آواں ویکھو نا قیام دے اندر
بندہ قرآن پڑھے تے پتہ لگے میں قرآن پہ پڑھنا، رکوع دے اندر جدو جاوے تے پڑھے سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، پھر بندہ سجدہ کرے تے پڑھے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، رب دیاں پاکیاں بیان کرے، پھر سجدے وچوں اٹھے تے پڑھے اللہم اغفر لی وارحمنی واجبرنی وارفعنی وادنی وعافنی وارزقنی، سبحان اللہ سبحان اللہ، اے عرشاں دیا مالکا میرے گناہ بھی معاف کر دے، اللہم اغفر لی وارحمنی، اللہ میرے حال تیرے ہمیں فرما دے، وارحمنی واجبرنی، فرمایا زندگی دے جڑے نقصان ہوئے نے ماضی دے اندر اللہ میرے نقصانہ نو پوریاں کر دے، وارفعنی اللہ معاشرے دے اندر میری عزت نو بلند کر دے، اللہ میری عزت نو بحال کر دے، اللہ معاشرے دے اندر میری عزت نو بنا دے، سبحان اللہ، وارفعنی واہدینی، اللہ سونیا میں سیدھے رستے دا طلبگاراں، اللہ میں نو سیدھا رستہ دکھا دے، واہدینی وعافنی وارزقنی، بدیا ذرا غور تے کرتے صحیح نہ، اے بندہ نماز دے اندر پردہ کیے، وعافنی وعافنی، عرشان دیا مالکہ میں بیماراں منو شفا دے دے، وعافنی اللہ میں بڑے بڑے ڈاکٹراں کل گیا ہوا منو شفاواں دے دے، اللہ انہاں کل شفاواں نہیں مل دیاں پئیاں، میں بڑے بڑے حکیماں کل گیا ہوا شفاواں نہیں مل دیاں پئیاں، میں بڑیاں بڑیاں مہنگیاں دعائیاں کھا لیاں نے شفاواں نہیں مل دیاں پئیاں، اللہ کی دے گجراں والے او دعائی لے رہے آواں، کی دے لاہوروں لے رہے آواں، کوئی بات دے ملخاں تو بھی مگوام دے، او بندیا جدو نماز پڑھنے نماز دے اندر پڑھ دیں، وعافنی وعافنی وعافنی، اللہ میں نو عافیت دے دے، اللہ میں نو صحت دے دے، اللہ میریاں بیماریاں دور کر دے، وعافنی وارزقنی، عرشان دیا مالکہ میں نو رزق بھی عطا فرما دے، جدو بندہ بیداری دی حالت دے اندر نماز پڑھے اور جدو بندہ اللہ دے سامنے کھڑا ہوئے انہوں پتا ہوئے کہ میں کی پڑھنا پہ آواں، اس واسے میرے پیغمبر علیہ السلام دا فرمان اے اللہ دے سامنے جدو کھڑا ہونا ہے بیداری دی حالت دے اندر بندہ ادھی رات نو اٹھے ہے عبادت کرنا شروع کر دیندہ ہے لیکن نیند آنی شروع ہو گئی ہے، فرمان اے حکم اے اور نیند آئیے تے قیام نہ کرے، نیند آئیے تے رکوع نہ کرے، نیند آئیے سجدے نہ کرے، نیند آئیے قرآن نہ پڑھے، اپنی نیند پوری کرے، اللہ اللہ، آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے رب العالمین نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وساعت مسیرا، فرمایا دنیا دے لوگو وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ، فرمایا جڑا بندہ اللہ دے رسول دیا نافرمانیاں کر دے، رسول دیا نافرمانیاں کر دے، ہدایت دے آ جام تو بعد حق دے ظاہر ہو جام تو بعد پھر بھی نبی پاک دیاں مخالفتاں کر دے، پتہ لگ جاندہ ہے کہ قرآن دا کی حکم ہے، پتہ لگ گیا کہ میرے پیغمبر علیہ السلام دا کی حکم ہے، میرے پیغمبر علیہ السلام دا فعل کی ہے، میرے پیغمبر دا قول کی ہے، میرے پیغمبر دی تقریر کی ہے، لیکن پھر بھی یہ بندہ کی آمدہ ہے، آندہ میں سنیا میں اینج بھی عبادت کر لینی چاہی دیئے، میں سنیا اینج بھی نماز پڑھ لینی چاہی دیئے، میں سنیا اینج بھی رب دے سامنے کھڑا ہو جانا چاہی دے، نہ سونیا گل اس طرح نہیں، ہر عمل دے اندر میرے پیغمبر دی
عبادت ویکھنی پوے گی، ہر عبادت دے اندر میرے مصطفیٰ دا عمل ویکھنا پوے گا۔ جے میرے مصطفیٰ دی مطابقت ہو گئی، میرے مصطفیٰ دی موافقت ہو گئی تے پھر عمل اللہ دے ہاں قابل قبول ہے، تے جے میرے پیغمبر دی مخالفت ہو گئی، ساری رات کھڑا ہو کے قیام کردہ رویں، ساری رات عبادت کردہ رویں، پھر او عمل اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دے او لوگو لا تختصو یوم الجمعاتی بسیام، فرمایا دنیا دے او لوگو جمعے دے دن نو عبادت دا، جمعے دے دن نو روزے واسے خاص نہ کرو، فرمایا جمعے دی رات نو قیام واسے خاص نہ کرو۔ اللہ ہن ویکھنا اے پیندا ہے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے، لیکن ہفتے دے دناں دے وچوں جمعے دا دن بڑی فضیلت والا دن ہے، بڑا بہترین دن ہے۔ اس دن اللہ پاک نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، اس دن ہی اللہ پاک نے زمین تے اتاریا، اور اس دن ہی اللہ پاک نے جنتیاں نو جنت دے اندر بھیجنا ہے۔ اللہ اور اس دن ہی قیامت برپا ہونی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جمعے والے دن روزہ نہ رکھے آجے، جمعے والی رات جیڑی ہے اس رات دے اندر قیام نہ کرے آجے، خاص نہ کرے آجے۔ اللہ لیکن ایک بندہ اوے جیڑا روزے رکھ دائے، داؤد اور سومے داؤدی رکھ دائے، ایک دن روزہ رکھ دائے، ایک دن افطار کر دائے، ایک دن چھڑ دائے، ایک دن روزہ رکھ دائے، جمعے دا دن آ جاندہ ہے تے روزہ رکھ لوے، لیکن خاص کر کے جمعے دا روزہ رکھے انہیں میرے پیغمبر دے حکم دی مخالفت کیتی ہے، میرے پیغمبر علیہ السلام دے فرمان دی مخالفت کیتی ہے۔ ایک بندہ اوے باقی دنہ دے اندر قیام نہیں کردہ، وہ آندہ جمعے دی رات جڑی ہے میں اس رات نو قیام کرانگا، وہ بھی میرے پیغمبر دی مخالفت کردہ ہے۔ اور عام دن بھی اللہ دی عبادت کردہ ہے تے جمعے والے دن بھی رات بھی عبادت کردہ ہے تے کوئی مسئلہ نہیں، لیکن جمعے دے دن نو روزے واسے خاص نہیں کرنا، جمعے دی رات نو عبادت واسے خاص نہیں کرنا، کیونکہ حکم ہے میرے پیغمبر دا، اے آرڈر ہے میرے پیغمبر دا، اے فرمان ہے میرے پیغمبر علیہ السلام دا۔ اور ناؤ ذرا قرآن دی میں وہ آیت پڑھا جس آیت دے اندر لوگ سمجھتے ہیں کہ اے جڑی آیت ہے اے قرآن دا جڑا مقام ہے، اے جناب شبان دے مہینے دی مناسبت، شبان دی 15 تاریخ، اللہ شبان دی 15 تاریخ دے متعلق لوکاں نے کئی گلاں بنائیاں نے اور کئی جناب روایتاں پیش کر دینے، حالانکہ محدثین نے فرمایا کہ 15 شبان دے متعلق جتنیاں بھی حدیثاں نے فرمایا ساریاں ضعیفاں حدیث، ساریاں حدیثاں ضعیف نے۔ اللہ قرآن دی آیت پڑھ کے دلیل دیتی جاندی ہے، ذرا قرآن وال غور کرنا۔ اللہ فرماتے ہیں حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ ترجمہ ذرا سننا سورہ دخان ہے، اللہ فرماتے ہیں حامیم والکتاب المبین، حامیم ایدہ ترجمہ اللہ ہی جام دینے، حروف مقطعات دے وچوں میں اللہ عالم بھی مراد گی، والکتاب المبین اللہ فرماتے ہیں مینوں قسم اس ظاہر کتاب دی، اس کھلی کتاب دی قسم ہے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، فرمایا اسی اس
کتاب نو اس قرآن نو بابرکت رات دے اندر نازل فرمایا ہے اللہ اللہ انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین، فرمایا اسی ڈرانے میاں اس رات دے متعل اللہ اللہ اس کتاب دے اندر اسی اپنا جناب پیغام ہی دیتا ہے آخرت دیاں گلان دا، قبر دا، حشر دا، جہنم دا، اسی اس کتاب دے اندر ڈرانے آئے پہلیاں قومہ دا بھی اسی ذکر کیتا، قوم عاد دا ذکر کیتا، قوم سمود دا ذکر کیتا، اللہ اللہ شعیب علیہ السلام دی قوم دا ذکر کیتا، پہلیاں قومہ دا ذکر کر کے اسی ڈرانے میاں فرمایا فِيهَا يُفْرَقُ كُلُّ أَمْرٍ حَكِيمٍ، فرمایا اسی ایدے اندر ایسیاں گلاں کیتیاں نے اور فیصلے کیتے جاندے نے، اس رات دے اندر مضبوط کماں دے فیصلے کیتے جاندے نے۔ ہن جے من لیا جائے کہ قرآن نازل ہویا 15 شعبان نو تے قرآن دی جڑی سورج انو جناب قدر کیا جاندہ ہے، اللہ اللہ ذرا غور کرنا، رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِم مِّنْ كُلِّ أَمْرٍ سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرمان دینے اسی قرآن نازل کیتا قدر والی رات دے اندر، قدر والی رات کیڑی ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے 5 راتاں دا ذکر فرمایا، فرمایا 21ویں رات، 23ویں رات، 5ویں رات، 27ویں رات، 29ویں رات، ایک قدر والیاں 5 راتاں میں اللہ فرمان دینے فرمایا قرآن نو اسی انہا 5 راتاں دے وچوں قدر والی رات دے اندر نازل فرمایا۔ اور کیڑے مہینے نازل ہویا؟ شعبان دا ذکر نہیں بلکہ رب العالمین نے قرآن دا ذکر کیتا رمضان دے اندر، رمضان دا مہینہ اللہ فرمان دینے شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن کس مہینے نازل ہویا؟ رمضان المبارک دے مہینے دے اندر، تے رات کیڑی؟ قدر والی رات، لیلۃ القدر دی رات۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، اور جڑی مبارک رات دا اللہ نے ذکر کیتا وہ بھی قدر والی رات ہے۔ ذرا توجہ کرنا، عقیدے اپنے درست فرماؤ۔ 15 شعبان دے متعلق کئی ایک گلاں بنیاں نے جناب۔ اس مہینے دے اندر پورا مہینہ روزے نہیں رکھنے، 15 شعبان دی رات عبادت کرنی ہے، اگلے دن روزہ رکھنا ہے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق ماں جی ایسا فرمان دیا نے آندیا نے رمضان تو علاوہ جیڑا مہینہ زیادہ تر اللہ دے نبی روزے رکھ دے، شعبان دا مہینہ اللہ دے نبی روزے رکھ دے، سارا مہینہ روزے رکھ دے، کدی کدی اللہ دے نبی چھڑ بھی دیا کر دے۔ ماں جی ام سلمہ فرمان دیا نے حضرت شیخ البانی رحمت اللہ علیہ فرمان دے نے آندے نے حدیث صحیح ہے، اللہ اللہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے اللہ دے نبی نو میں 2 مہینے مسلسل روزے رکھ دیاں ویکھیا، ایک شعبان دا مہینہ، ایک رمضان دا مہینہ، یہ 2 مہینے اللہ دے نبی مسلسل پے در پے روزے رکھیا کر دے۔ اللہ اللہ اور رشید کلونی دے عباسیہ پتہ لگا اللہ دے نبی شعبان دا ایک روزہ نہیں سی رکھ دے بلکہ سارا مہینہ ہی۔ اے موافقت کرو میرے پیغمبر دی زندگی دے نال، دین اے نہیں کہ کوئی رات مخصوص ہے، دین اے نہیں کہ کوئی دن مخصوص ہے۔ بعض لوگاں دا ذہن بن گیا ہے کہ چلو 15 شعبان دی رات اللہ اللہ کر لو باقی ساری زندگی چھوٹی۔
باقی ساری زندگی کوئی مسئلہ نہیں۔ پہلی بات یہ وے کہ لوکاں دے ایک ذہن بن گیا اس رات نو پتے چڑھ دیں، پتے چڑھ دیں، جدا پتہ چڑھ گیا بس وہ دنیا تو گیا۔ حالانکہ صحیح حدیث ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں ماں دے عورت دے رحم دے اندر بچہ ہوندا ہے 4 مہینے تے 10 دن او دے اندر روح پھوکی جاندی ہے تے اللہ پاک فرشتے نو حکم کر دینے اے لڑکا یا لڑکی ہے، مرد یا عورت ہے، اللہ پاک فرمان دینے اے دی زندگی لکھ لو، انہیں زندگی کنی گزارنی ہے۔ فرمایا موت جتھے آنی ہے وہ جگہ دا بھی تعین کیتا جاندہ ہے، جگہ بھی لکھی جاندی ہے، انہوں موت کتھے آنی ہے، اللہ اے دا رزق بھی لکھیا جاندہ ہے۔ فرمایا کہ نال اے بھی لکھیا جاندہ ہے اے مرد تے عورت جنتی ہے یا جہنمی ہے، سارا کچھ لکھیا جاندہ ہے۔ سبحان اللہ تے پھر بندہ کوے شبام دی 15 رات نو جدا پتہ چڑھ گیا او بندے دی زندگی پوری ہو گئی۔ سونے جڑی صحیح حدیث ہے ادھر لے پاسے آ جا، نبی پاک علیہ السلام دا جڑا سچا فرمان ہے، اللہ دے نبی نے فرمایا ہے اجے بندہ دنیا تے نہیں آیا اے دی زندگی لکھی گئی ہے، اجے دنیا تے نہیں آیا اے دی موت لکھی گئی ہے، دنیا تے نہیں آیا اے دا رزق لکھیا گیا ہے، دنیا تے نہیں آیا لکھیا گیا ہے اے بندہ نیک ہے، دنیا تے نہیں آیا لکھیا گیا ہے بندہ بد ہے، دنیا تے نہیں آیا لکھیا گیا ہے بندہ جنتی ہے یا جہنمی ہے۔ سبحان اللہ۔ اور آؤ ذرا توجہ کر دے جانا، جڑے بندے آندے نے 15 شبان بس اس رات اہتمام کر لو عبادتاں دا، میں انہاں پائیاں نو ذرا توجہ دلانا چاہنا، ذرا توجہ کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ روزانہ ہی دنیا آسمان تے آ جاندے نے، آسمان نے دنیا دے اندر آ جاندے نے۔ پہلے آسمان تے اللہ پاک آ کے کی آندے نے، اللہ ادھی رات دا ویلا ہوندا ہے جدو ساری دنیا دے لوگ سوں گے نے، اللہ اور ایتھے میں اوہی گل کرانگا جڑے موبائل وے کے سوں گے نے، 12 1 2 بجے تک موبائل وین دے رہے نے، موبائل دے نال کھیل دے رہے نے، وہ بھی سوں گے نے۔ جدوں ادھی رات دا ویلا ہویا ہے 2 بج گئے نے، 3 بج گئے نے، 4 بج گئے نے، اللہ پہلے آسمان تے آ کے کی آندے نے او میرے بندے او سون والے او حل من مستغفرین ہے کوئی میرے کل معافیاں منگن والا، میرے کل معافیاں منگے میں اللہ معاف کر دوا۔ حل من مسترزقین ہے کوئی میرے کو رزق منگن والا، میرے کو رزق منگے میں اللہ رزق عطا کر دوا۔ ہے کوئی میرے کو شفاواں منگن والا، حل من مستشفعین فرمایا ہے کوئی میرے کو شفاواں منگن والا، میرے کو شفاواں منگے میں اللہ شفاواں عطا کر دوا۔ 1 رات نہیں، 2 راتاں نہیں، 5 نہیں، 10 نہیں، مہینہ نہیں، اور سونے اللہ روزانہ ہی پہلے آسمان تے آ کے آمدے نے اٹھو میرے بندے ہو، میرے کو گناہاں دی معافی منگو، اٹھو میرے کو رزق منگو، اٹھو میرے کو شفاواں منگو۔ سبحان اللہ۔ اور یہ ایک میں ایک بابے دی گل سنانا چاہنا، ذرا توجہ کرے آجے تے کی آمدے نے ایک جاگ دائے چور راتی، ایک جاگ دائے یار دا یاراتی، ایک جاگ دائے عشق دی مرز والا، ایک جاگ دائے دکھی بیماراتی، وارشا سب گلاں جھوٹیاں نی، ایکو جاگ دائے پروردگاراتی۔ فرمایا روزانہ جاگیا کر، تیرا رب تے تینوں آوازہ دیندہ ہے، آجا میرے کل منگ لے، عبادتہ میریاں کر لے۔ اللہ
ایک رات خاص نہیں کرنی، روزانہ ہی رب دا دروازہ کھڑکانا ہے، روزانہ ہی رب کو منگنا ہے، سبحان اللہ سبحان اللہ، اور اپنے عقیدے نو بھی درست کرنا ہے۔ ایتھے بھی ایک اللہ والا بولیا، پتہ کی آندے نے علم پڑھیا اشراف نہیں ہوندا، علم پڑھیا اشراف نہیں ہوندا، جو ہون اصل کمینے شوم کدی سخی نہیں جے بنے آئے، اور پامیں لک ہون خزینے، اور پتل کدی سونا نہیں جے بنے آئے، اور پامیں جڑیے لال نگینے، باج توحید نجات نہیں ہونی، باج توحید نجات نہیں ہونی، پاویں مریے وچ مدینے۔ قرآن تے عمل کرنا پوے گا، حدیث تے عمل کرنا پوے گا۔ آؤ ذرا توجہ کرنا، میں مسلم دی حدیث آخر دے اندر بیان کر لگا، اللہ اللہ ذرا توجہ کر دے جانا۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں مقرر نے۔ ایک دن حضرت سودا دے کر دے اندر، ایک دن حضرت حفصہ دے کر دے اندر، صفیہ دے کر دے اندر، میمونہ دے کر دے اندر، جویریہ دے کر دے اندر، ام سلمہ ام حبیبہ دے کر دے اندر، حضرت زینب دے کر دے اندر، اللہ اللہ حضرت عائشہ دے کر دے اندر۔ ماں جی عائشہ فرماندیا نے اس رات اللہ دے نبی دیواری میرے کر دے اندر عشاء دی نماز پڑھی، آمینہ دلال علیہ السلام میرے حجرہ پاک دے اندر داخل ہوئے۔ ماں جی عائشہ فرماندیا نے میں اپنے اتے چادر لے کے لیٹی ہوئی ہاں، اللہ دے نبی نے محسوس ہے کیتا کہ عائشہ ستی ہوئی ہے۔ حضرت عائشہ فرماندیا نے میں جاگ دی پئیاں، اکھاں میریاں بند نے۔ اللہ دے نبی نے دروازہ کھولے آئے سجدر دروازہ بند کر دیتا۔ میرے پیغمبر نے اپنے نالین مبارک، اپنے جوتے مبارک سیڑ تے رکھ دیتے۔ اللہ دے نبی نے جڑی چادر لئی ہے او چادر جی دا ذکر اللہ پاک نے قرآن دے اندر کیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے چادر دا ادھا حصہ زمین تے بچھایا، میرے آقا لیٹ گئے، ادھا حصہ میرے پیغمبر نے اتے لے لیا۔ اللہ اللہ تھوڑی دیر گزری، میرے پیغمبر اٹھ پیندے نے، آہستہ جیا اٹھے تے میرے پیغمبر نے اپنے جوتے مبارک پکڑے، نالین مبارک پکڑے۔ اللہ اللہ لوگوں ذرا توجہ کرے آجے، 15 شبان دے متعلق حدیث بیان کیتی جام دیئے، وہ ترمذی دے اندر ہے جتھے 15 شبان دا ذکر ہے، لیکن حدیث ضعیف ہے۔ جڑی حدیث میں پڑھ رہا ہوں یہ مسلم دی حدیث ہے۔ میرے پیغمبر نے اپنے نالین مبارک پکڑے، آہستہ دروازہ کھولیا، دروازہ کھول کے تے میرے پیغمبر باہر نکل جام دینے، انج نالین زمین تے رکھے، اپنے جوتے مبارک پالے، دروازہ بند کر دیتا۔ حضرت ماں جی عائشہ فرماندیا نے میرے دل دے اندر خیال پیدا ہویا، ایسا اج واری تے تیری ہے، اللہ دے نبی کدھر جا رہے نے؟ اللہ اللہ شاید تینوں ستیاں پیاں وے کے اللہ دے نبی کسے دوسری بیوی کو چلے گئے نے، شاید حفصہ کو چلے گئے نے، شاید صفیہ کو چلے گئے نے، زینب دے کو چلے گئے نے۔ اللہ اللہ آندیا نے میرے دل دے اندر خیالات پیدا ہوئے، میں کیا واری میری ہے، اللہ دے نبی مینوں چھڑ کے کدھر چلے گئے نے؟ ماں جی عائشہ فرماندیا نے میں جلدی جلدی چادر اتے لئی، دروازہ کھولیا تے جڑے لوگ مکے مدینے گئے نے، اللہ اللہ میں دعا کر لگا آمین کہہ دیا جے،
اللہ جڑے ہو کے آئے نے دوبارہ حاضری نصیب فرما دے اللہ جڑے نہیں گے اللہ تو مسبب الاسباب ہے اللہ تو اسباب پیدا کرنے والا ہے عرشاں دے مالکا جلدی جلدی اسباب پیدا کر کے مکے مدینے پہنچا دے اللہ مکے مدینے دی حاضریاں نصیب فرما دے جتھے میرے پیغمبر دا حجرہ پاک نبی پاک علیہ السلام دا گنبد خضرا ہے او دے نال ایک دروازہ ہے جنوں باب جبریل آکھیا جاندا ہے جبریل اتھوں آیا کر دے اتھوں ہی باہر جایا کر دے حضرت عائشہ فرماندیاں نے جدوں میں دروازہ کھولیا سامنے بقیع قبرستان ہے سامنے بقیع قبرستان ہے اللہ دے نبی کسے بیوی دے کول نہیں گئے بلکہ بقیع قبرستان والے جا رہے نے میں بھی پیچھے پیچھے ٹر پئی میں ویکھاں اللہ دے نبی کدھر جا رہے نے میں پیچھے پیچھے تھوڑا جہا فاصلے دے اندر وقفہ ہے اللہ دے نبی بقیع قبرستان دے اندر چلے گئے میرے پیغمبر جدو بقیع قبرستان دے اندر گئے نے اللہ دے نبی نے جو ہاتھ چکے تے دعا والے ہاتھ چکے میرے پیغمبر نے بڑی لمبی دعا کی تھی بڑی لمبی دعا کی تھی حضرت عائشہ فرماندیاں نے میں دوروں کھلو کے ویندی رہی اللہ دے نبی دعا فرما رہے نے لوگوں ذرا توجہ کرے آجے بقول حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے آندے نے لوگوں بقیع قبرستان جتھے میرے پیغمبر دے 10,000 صحابہ دیاں قبران 10,000 میرے پیغمبر دے صحابہ دیاں قبران سوائے 2 بیویاں تو باقی میرے پیغمبر دیاں ساریاں بیویاں بھی اتھے مدفون اور میرے پیغمبر دیاں 4 بیٹیاں دیاں بھی قبرہ اتھے اور ایک بیٹا حضرت ابراہیم انہاں دی بھی قبر اتھے وے اللہ اللہ نبی پاک دا نواسا حضرت حسن دی قبر بھی اتھے کہہ دو رضی اللہ تعالی اور حضرت امام حسین رضی اللہ تعالی انہاں دا لگتے جگر کربلا دا گواہ حضرت زین العابدین رحمت اللہ علیہ انہاں دی قبر پاک بھی بقیع قبرستان دے سبحان اللہ میرے آقا نے دعا فرمائی دعا فرما کے جدو میرے آقا ختم کر لگے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے مینوں پتہ چل گیا اللہ دے نبی دی دعا ختم ہو گئی میں واپس بلٹی میں تیز چلنا شروع ہو گئی اللہ دے نبی بھی چل رہے نے تے اللہ دے نبی ذرا تھوڑا جہا تیز چلنا شروع ہو گئے میں بھی تیز چلنا شروع ہو گئی تے جدوں حضرت عائشہ فرماندی نے میں اپنے گھر آئی تے آگے نے میں لیٹ گئی اتے چادر لے لئی تے نبی پاک علیہ السلام آئے آپ نے ویکھیا کہ عائشہ دا ساہ پھلے ہے کیونکہ حضرت عائشہ جدوں نبی پاک علیہ السلام دی عمر زیادہ ہوئی سی وقت گزارے تے ماں جی عائشہ دا جسم تھوڑا جہا وزنی ہو گیا پارا ہو گیا تے جدو بندہ پارا تھوڑا جہا چلدا ہے ساہ چڑھ جاندا ہے حضرت عائشہ لیٹی آنے تے ساہ پھلیا ہویا ہے میرے پیغمبر علیہ السلام نے آ کے کھلایا فرمایا عائشہ کی گل ہے حضرت عائشہ فرماندیاں نے سونیا کوئی گل نہیں میرے آقا فرماندے نے ستیاں پیاں کس طرح تینوں ساہ چڑھے ہے ساہ پھلیا ہویا ہے کی گل بنی ہے حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی کوئی گل نہیں میرے آقا فرماندے نے عائشہ تو دسیں گی یا میرا اللہ مینوں دسے عائشہ تو دسیں گی یا میرا رب مینوں دسے ماں جی عائشہ فرماندیاں نے سونیا میں ہی دس دینی ہاں کیونکہ میں نہ دسیا نا تے تواڈے رب نے تانوں جبریل دے ذریعے دس دے ہون ماں جی عائشہ نے دسیا کہ تسی آئے میں بیدار سا اکھاں بند سن اللہ دے نبی تھوڑی دیر لیٹ کے تسی باہر نکل گئے میرے دل دے اندر وسوسے خیالات پیدا ہوئے تسی چلے گئے میں تواڈے پیچھے چلی گئی اللہ اللہ تے مینوں یہی وہم کہ اللہ دے نبی کسے دوسری بیوی کول گئے حضرت عائشہ فرماتے اللہ دے نبی نے انج اپنا ہاتھ مبارک میرے سینے تے انج رکھیا آپ نے فرمایا عائشہ یا عائشہ اظننتی ان یحیف اللہ علیک فرمایا کیا تو گمان کر لیا کہ تیرے اتے تیرا رب تے تیرا نبی ظلم کرے گا کیا تم گمان کر لیا اس طرح نہیں ہو سکتا جیڑیاں واریاں مقرر نے واریاں مقرر نے آج واری تیری ہے
ہون میرے پیغمبر نے دسیا، فرمایا عائشہ جبریل آئے، آہستہ انہوں نے دروازہ کھٹکھٹایا، باہروں اشارہ کیتا، سنیا باہر آؤ، تے میں تینوں کلیاں ویکھ کے آہستہ جہاں باہر چلا گیا کہ تو ڈر نہ جائیں کلیاں ویکھ کے محسوس کر کے، تے میں باہر گیا، جبریل نے کیا سونیا اللہ دی طرف حکم ہے وے کہ بقی والے واسطے دعائے مغفرت فرما دے۔ ہن اے دے وچ 15 شعبان دا کوئی ذکر نہیں۔ اج نہ ساڈے لوگاں نے ایک دن بنا لیا نا 15 شعبان نو ساری رات عبادت، باقی ساری زندگی کوئی عبادت نہیں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اس بندے نالو وڈا بدبخت کیڑا ہو سکتا ہے؟ میرے نبی نے فرمایا میں نہیں کہہ رہا، اس بندے نالو ود کے بد نصیب کیڑا ہے کہ جڑا فجر دی اذان ہوئے نماز ہوئے تے مسجد اندر نہیں آندا، نماز نہیں پڑھدا، شیطان پلیت۔ ازی قرآن پڑھ لگیا پڑھنے اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہ شیطان پلیت دی اسی پناہ مانگ رہے ہیں تیرے کل، اللہ سانو اپنی حفاظت دے اندر لے اللہ اللہ۔ او شیطان پلیت میرے پیغمبر نے فرمایا جدو سورج نکلتا ہے تے شیطان اس بندے دے کناں وچ پیشاب کر کے جاندا، ازی سارا سال کناں وچ پیشاب کروانے ہاں، 15 شعبان بعد دماغ دے اندر اسی یہ گل فٹ کر لئیے 15 شعبان نو بس جاگنا ہے، اگلے دن روزہ رکھنا ہے۔ میرے پیغمبر نے فرمایا لوگو من ترک صلاۃ العصر، جن نے عصر دی نماز چھڑ دی تھی، فرمایا فقد حبط عملو، فرمایا دے سارے عمل ہی اللہ برباد کر دے، سارے عمل برباد۔ اور فرمایا اتنا نقصان ہو دے دنیا دے اندر مال و متاع دا نہیں جتنا عصر دی نماز چھڑن دا نقصان۔ اس واسطے لوگو آؤ فجر ظہر عصر مغرب عشاء اشراق تہجد انہاں نمازاں دا خیال کرو، روٹین وائز اپنے اللہ دے نال گلاں کریا کم از کم چلو 8 رکعتاں تہجدیاں نے 8 نہیں تے 2 ہی پڑھ لیا کرو، اپنے رب دے نال رابطہ جوڑیا کرو۔ دیکھو نا 5 سال بعد جڑے ایم پی ایم این اے آندے نے اسی اعتراضات کرنے ہاں کہ جی 5 سال بعد آگے ہو، تے جڑا بندہ ہفتے بعد جمعہ پڑھنے واسطے آئے یا سال بعد عید پڑھنے واسطے آئے یا 15 شعبان دی رات کہے میں ہون اللہ دے سامنے کھڑا ہو جاواں، کیا رب نہیں اعتراض کرتا کہ میرے بندے ہون کی لینا ہے؟ تو ہفتے بعد ہی میرے گھر آنا ہے، سال بعد ہی میرے گھر آنا ہے۔ اس واسطے لوگو آؤ روٹین وائز اللہ پاک دی عبادت کرو، اور جو میرے پیغمبر تو ثابت ہے عمل او کرو، جو عبادات میرے پیغمبر تو ثابت ہے عبادات او کرو۔ اللہ کے دعا ہے اللہ سن کتاب و سنت مطابق عمل دی توفیق عطا فرمائے۔